تے میں تھوڑا جیہا ترکھڑا منہ مارنا۔ ہاں۔ تیری حال حال دی پے گج وگنا۔ اج سجی سجی نکلی ہوئی لئی آؤنا، تیرا حق نہ ویکھ کے بھج وگنا۔ نواں دوہڑا استاد۔ انہاں لفظاں نوں میں ترتیب دینی ہوندی، اپنا اپنا سٹائل۔ کہ چھڑا پونا ہے لسی اتوں پنیا ہویا۔ اچھا۔ پتہ لگ گیا اصلی کھوئے دا۔ اچھا۔ چھڑا پونا ہے لسی اتوں پنیا ہویا۔ بڑی مثال۔ پتہ لگ گیا اصلی کھوئے دا۔ ایویں پیون گتی رکھن دا فائدہ ہی کوئی نہیں، تیرے دکھ نال سکھ غلکوئے دا۔ واہ، واہ۔ بڑا لفظ اوکھا لایا۔ ایویں پیون گتی رکھن دا فائدہ ہی کوئی نہیں، تیرے دکھ نال سکھ غلکوئے دا۔ تے چونڈ چونڈ کے کھادا ہے تیرے اندر دا۔ پتہ کریں آ جیندے یا موئے دا۔ چنگا ہویا جبدے نتر گیا، توں ہاں ہی نترے ہوئے۔ اچھا، او دیہاتی بس جیہڑی ہے۔ نہیں، اس توں بس۔ او بہت طویل نظم۔ پیو مرو اے پتر نہ ملیا جاندا، لکھ لعنت ایڈے ہوئے تے۔ او اک دی نظم آئی۔ پیو دیاں متی، او نظم تے میرے نہیں یاد، بڑی عرصے توں۔ او جدوں پتر نہیں نہ مندا پیو دیاں متی۔ سرا ڈرامہ ہی آئی سے تے۔ اچھا، او نہیں نہ جدوں مندا، تے آخر تے پیو بے وس ہو کے آہدا وے، میری حالت ویکھ لطف بے آرام دے۔ کوئی ترس کھا پیو کرنا۔ میری حالت ویکھ لطف بے آرام دے۔ کوئی ترس کر پیو کرنوئے تے۔ دارو نہیں ہوندے، تھوڑا اکڑا بکھا دیو، بڑے خرچے اسے میرے موئے تے۔ ہاں۔ واہ بھائی واہ۔ مینوں جیوندے نوں کتے بلے کھا جاون۔ ہاں۔ پراں ساٹیا او کسے گندے ٹوئے تے۔ پیو مرو اے تے پتر پیا مزرے تے جاندا ہے، لکھ لعنت تے ایڈے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ ایہہ پیغام بندا ہے۔ پنج چھ مریض ہن، ڈاکٹر حسین دوائیاں دیندا تے او اوتھے بیٹھے رہندا۔ ہک دے مریض اک پئے، انہاں آکھیا بھئی ساڈی ہن تاں بیماریاں تے اعتبار کر، ساڈی ہن تاں بیماریاں تے اعتبار کر، ساڈے بچن دا ڈاکدارا ڈر چھوڑ دے۔ ہاں۔ تیرے کلینک اچ حیاتی گزاری بیٹھے آں، سانوں یاد کرانے توں گھر چھوڑ دے۔ کوئی تاں کسے ٹائم صحت نوں آوے سائس۔ ہاں۔ اج بیماراں دی سر کر خدا واسطے، ریشے سینے تے جم گئے نی مچکر پیوا۔ اج بیماراں دی سر کر خدا واسطے۔ خدا واسطے، ریشے سینے تے جم گئے نی مچکر پیوا۔ تھوڑا واری واری نال اسی کھگدے رہیے، سانوں ادھمویا رکھ، اکے ساہ نہ مکا۔ کوئی تے کسے ٹائم صحت نوں آوے اسیس، عزرائیل دے مڑ مڑ نہ جھولے وکھا۔ دارو ہور کسے ڈاکٹر توں لیندے نہیں سے، کڈھ کے آنے تے ویکھنا ادھر چھوڑ دے۔ واہ، واہ، واہ۔ ہن مریض بڑی گل کیتی، اس آکھیا، کیویں بچن دے لارے سنا کے ساتھوں، ساڈے کولوں توں پیسے ٹھگیندا رہیوں۔ ساڈے چگل جہان دیاں کن سردے آن، بواسیر دے داروں توں۔ بڑی دکھ دی گل ہے۔ کیویں بچن دے لارے سنا کے ساتھوں، ساڈے کولوں توں پیسے ٹھگیندا رہیوں۔ ساڈے چگل جہان دیاں کن سردے آن، بواسیر دے داروں توں دیندا رہیوں۔ رت گڑیاں تے کھچیاں وچ گبیر نکلے رہے۔ ہاں۔ لا کے انگل تے ساہ گنڈیاں لیندا رہے۔ تیرے کولوں اسی بچ کے جاندے نسے، اس گل دا توں کرنا فکر چھوڑ دے۔ ہاں۔ اور بڑی اس توں وی اچھی اوہدی مریض دی تحقیق، اوہدا وی بوہلے کھاون دی حسرت وی دل وچ رہی۔ بوہلے کھاون۔ دارو ٹیکیاں دے ساڈے ڈکار ہو گئے۔ ہاں۔ ساڈے بچن دے حیلے وی رب جاندا ہے، ہیپاٹائٹس میعادی بخار ہو۔ اوئے ہوئے۔ ساڈی حال ہوئے تے اوئی اوئی تے جھڑکیا نہ کر۔ بڑا اس دکھ کیتا۔ ہاں۔ ساڈی حال ہوئے تے اوئی اوئی تے جھڑکیا نہ کر۔ سوئیاں لگ لگ کے چوپنے بیکار ہو گئے۔ مگراں تے لیندا۔ سوئیاں لگ لگ۔ ہاں، سوئیاں۔ اوہدی تہانوں سنا۔ او چھوہر کیہڑا اتھے نہیں اٹھا دا یار؟ او آ چھوہر نال جیہڑا، جیہدے مشاعرے تے گیا۔ ہاں، تے کی ناں ہے؟ فہیم اللہ یاسر۔ فہیم اللہ یاسر۔ جس کماں دے مشاعرہ۔ ہاں۔ جس کماں دے مشاعرہ کرا۔ او جیہڑی اوہدا آئی نا شاعرہ نال میرے، او ساڈی شاگرد آئی، تے او کراچی توں آئی ہوئی ہے۔ ہن اوہدیاں دو گلاں تہانوں سناواں۔ اس دی نوکری کائی نہ، اوتھے ٹیچر آئی، فیڈر ٹیچر، تے او اتھے آئے تے فون کرے 4 سال توں، استاد جی، میں کتے کم۔ او ہک جگہ بیمے اچ ہک دوست آئی، او بھرتی کرایا، کوئی نہ۔ مینوں اک واری فون کیتوس، مینوں آہندی، استاد جی، اوہ بیمے والا کم بہوں اوکھا جی، سویرے بندے نوں مطمئن کرن تے لگیندا، شام ہو جاندی تے اخیر نوں آہدا نہیں۔ میں کہیا رات رہ پئی کر دی، بیمہ نہ ہویا، بیمہ نہ ہویا تاں اللہ کوئی جی دے چھڈے۔ اللہ اوہ چھڈ گئی، اوہنوں پولیس حصہ میرے وچ رکھے۔ پولیس چلوایا۔ ہاں۔ جاندیاں نا تھانے والے آکھیا بھئی آ جا نا ملزم توں کلیا پھڑ کے لے۔ بھائی صفدر، آ ملزم، ایہہ تیرا امتحان ہے، جے توں پھڑ کے لے آئیوں تے توں پکی۔ 1 وجے اوہندے نال آپ پھڑی۔ اس توں پچھے مڑ اساں نہیں اوہنوں آکھیا بھئی توں جتھے لگنا توں۔ اللہ بھاویں وڈے ہو گئے، گل پئے دکھاں دے، گلاویں وڈے ہو گئے۔ دینہہ سروں ڈھلیا، ڈوگھی دیگر ہو گئی۔ رکھاں نالوں رکھاں دے پچھاویں وڈے ہو گئے۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ خلیل آکھیا بھئی، افتخار ٹھاکر اک واری پچھیا بھئی خلیل، تیرے بال کیڈے کیڈے؟ اس آکھیا ہک ایڈا، ہک ایڈا تے ہک ایڈا۔ اس آکھیا ایہہ کی گل ہے؟ لوک آہدن بھئی ہک ایڈا ہے، ہک ایڈا ہے، ہک ایڈا۔ اوہ حیران ہو گیا۔ توں کنجر ہے، کی کروں ہے؟ توں پیمائش ای دسے نا۔ ایہہ آکھیا میں اج تائیں کھلوتے ڈٹھے ہی کدی نہیں۔ ستیاں تے جانے آں، ستے چھڈ کے۔ واہ بھائی۔ اچھا۔ مینوں پتہ نہیں۔ ایہہ دل سے۔ بھائی صفدر، مینوں اک بندہ لے گیا ایف ایم تے، فیصل آباد ریڈیو سٹیشن۔ اس بندے بڑیاں میرے کول گلاں سنیاں، بڑا اوہ ہسیا میزبان جیہڑا۔ ہکے واری میرا اوہ مزاح ویکھنا چاہندا ہے۔ تے مینوں آہدا ہے، بھائی شادی ہوئی ہوئی نا؟ میں آکھیا جی ہوئی۔ اکھے تہاڈی میاں بیوی دی کیسی گزر رہی ہے؟ میں آکھیا جی بڑی ہس ہس کے نبھدی پئی۔ اس آکھیا اللہ دے بندے، شہر تے بڑے بیچارے غریب ہوندے نیں، انہاں دا تاں وقت ہی نہیں سردا، تہاڈی کیویں ہس ہس کے نبھدی؟ میں آکھیا جی اسے ترتیب وچ ہی میں وی ہاں۔ جدوں میں شام نوں ہڈ ہڈ کے گھر وڑدا تے میں بوہیوں وڑدیاں پچھدا گھر دے نوں بھئی سالن کدوں منگ لیاندے۔ او میں کہا واہ، میں کاوڑ توں لتر وگیندی ہے، جے لگ جاوے تاں ہسدی رہندی، نہ لگے تاں میں۔ انج نبھدی پئی۔ ہاں، رزلٹ ہن او ویکھنا تے مینوں آہدا کجھ پڑھے لکھے ہو، پڑھ لکھ لیندے ہو؟ میں آکھیا جی میں لکھ لینا، پڑھیا تے۔ یار، ایہہ کی؟ لکھ تاں لینا، پڑھیا کدی نہیں۔ اس آکھیا جی، او لکھو، میں آکھیا لکھو۔ اس کاپی پینسل اگے رکھی، میں پینسل پھدی تے پورے کاغذ تے انج جھریٹے مار سے۔ تے مینوں آہدا پڑھ، میں آکھیا ایہہ گل میں پہلے کیتی۔